اکھاں وچوں آنسو آ گئے، اس غم دی کیفیت وچ آپ نے کلام لکھیا ہے۔ آپ دا کلام سنے کون قصہ ہے درد دل، اے بھی تساں اکثر سماعت فرمایا ہے۔ میرے والد گرامی بھی پڑھتے ہوندے سن، ہن جڑا ماں دی شان وچ میں کلام عرض کر رہا پیر نصیر صاحب نے اے اپنی اماں جی دے وصال تے کلام لکھیا ہے۔ پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ آپ فرماندے نے سڑ گئے بوٹے اوے خوشیاں والے تے چلیاں ہجر ہوا اوے ادھی راتی اٹھ اٹھ